سے خوشبو بار بار آئی۔ اللہ اکبر۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یہدہ اللہ فلا مضل لہ ومن یضلل فلا ہادی لہ۔ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ اما بعد یا ایہا الناس ان خیر الحدیث کتاب اللہ وخیر الہدی ہدی محمد صلی اللہ علیہ وسلم وشر الامور محدثاتها وکل محدثۃ بدعۃ وکل بدعۃ ضلالہ وکل ضلالۃ فی النار۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اَإِذَا مِتْنَا وَكُنَّا تُرَابًا وَعِظَامًا اَإِذَا مِتْنَا وَكُنَّا تُرَابًا وَعِظَامًا أَإِنَّا لَمَبْعُوثُونَ أَوْ آبَاؤُنَا الْأَوَّلُونَ قُلْ نَعَمْ أَوَأَنْتُمْ دَاخِرُونَ فَإِنَّمَا هِيَ زَجْرَةٌ وَاحِدَةٌ فَإِذَا هُمْ يَنْظُرُونَ وَقَالُوا يَا وَيْلَنَا هَذَا يَوْمُ الدِّينِ۔ حمد و ثنا دے لائق اللہ دی ذات پاک ہے جو ساری کائنات دا خالق مالک داتا ملجا ماوا اور غوث ہے۔ درود و سلام امام الانبیاء امام کائنات سرور کونین خواجہ بدر و حنین سید الاولین والآخرین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے۔ میرے عزیز بھائیو، پچھلے جمعۃ المبارک دے اندر تساں حباب دے سامنے قیامت دے بارے اور کافران دے انکار دے بارے اور اللہ دی دلیل دے بارے میں کچھ گزارشات کر رہا سا کہ کافر کہندے سن کہ جدو اسی مر جائیں گے مٹی ہو جائیں گے تو اسی کیویں دوبارہ زندہ ہوں گے۔ میرے عزیزو یہ یاد رکھو
کہ دنیا دے اندر تین قسم دے لوگاں دا ذہن پایا جاندہ ہے۔ کچھ ایسے نے جڑے انکار کردے نے، آندے نے جڑا مر گیا سو مر گیا، انہاں دے کول کوئی دلیل نہیں، اور بغیر دلیل تو انہاں دا دعویٰ ہے۔ اور کچھ لوگ ایسے نے جڑے کہندے نے کہ انسان جڑا گناہگار ہے، اگر وہ گناہ کردہ ہے مردہ ہے تے مرن تو بعد او دی روح نو دوبارہ کسے بری چیز دے اندر اللہ ڈال کے دوبارہ پھر دنیا تے بھیج دے، یہ بھی بغیر دلیل تو بات ہے۔ اصل بات وہ یہ جو اللہ دے قرآن نے بیان فرمائی ہے، حقیقی بات وہ یہ جو اللہ دے فرمان نے بیان فرمائی ہے، سچی بات وہ یہ جو نبی کائنات رب کائنات نے نازل فرمائی ہے۔ وہ بات کیا ہے کہ اللہ نے مرن تو بعد ہر بندے نو، ہر انسان نو اپنے سامنے کھڑا کرنا ہے، اور ایدی دلیل پچھلے جمعۃ المبارک دے اندر میں تواڈے سامنے تین دلیلہ رکھیاں سن۔ ایک دلیل کہ مرنا موت ایک بہت بڑی دلیل ہے کہ انسان جڑا دنیا تے رہ رہا ہے چنگا پلا اچھا بلا کھاندا پیندا جوان رہنا قسم دا، اچانک موت آئی چلا گیا، انہوں کیڑی چیز نے گرایا ہے، اس نے کیڑی چیز ہے کہ جناب علی جڑا چلدا سی ان چل نہیں سکدا، پہلے بولدا سی ان بول نہیں سکدا، پہلے پکڑدا سی ان پکڑ نہیں سکدا، پہلے جناب علی دنیا دے کم کاج کردا سی ان کر نہیں سکدا۔ اللہ دی ذات نے اس دلیل قرآن دے کئی مقامات تے نا بیان فرمایا ہے۔ مثال دے طور تے آئیے ذرا 28 پارا تے سورہ جمعہ، اللہ پاک ساڈے دلاں نو قرآن نال منور فرما دے۔ سورہ جمعہ 28 پارا ہے، کر جا کے کھولے آج اللہ دا قرآن۔ اللہ پاک نے فرمایا پہلی دلیل دے ہوتے ہور ذرا دلیل، اللہ کریم دا قرآن کی آندا ہے قُلْ إِنَّ الْمَوْتَ الَّذِي، رب کائنات نے فرمایا سونیا اعلان کر دیو، سورہ جمعہ 28 پارا، اللہ پاک نے فرمایا قُلْ إِنَّ الْمَوْتَ الَّذِي تَفِرُّونَ مِنْهُ فَإِنَّهُ مُلَاقِيكُمْ ثُمَّ تُرَدُّونَ إِلَىٰ عَالِمِ الْغَيْبِ وَالشَّهَادَةِ فَيُنَبِّئُكُمْ بِمَا كُنْتُمْ تَعْمَلُونَ۔ اللہ پاک نے بڑا پیارے انداز نال فرمایا، رب دا قرآن اعلان کردہ ہے، اللہ پاک نے فرمایا لوگو قُلْ إِنَّ الْمَوْتَ الَّذِي، اے ویکھو نہ جڑے انکار کر دیو موت دا، اے کیویں کر سکو گے؟ تواڈے گھراں دے اندر موت پھیرے مار دیئے، تواڈے محلیاں دے اندر موت پھیرے مار دیئے، تواڈے شہراں دے اندر موت دے پھلیرے لہرا رہے نے۔ قُلْ إِنَّ الْمَوْتَ الَّذِي تَفِرُّونَ مِنْهُ فَإِنَّهُ مُلَاقِيكُمْ، اللہ پاک نے فرمایا ہے تسی جتھے بھی چلے جاؤ اے موت تانوں پھڑ لے گی۔ اے لندن دے اندر ڈاکٹراں کول چلے جاؤ اے موت اوتھے بھی آئے گی، اے بڑے بڑے طبیب بنا لو بٹھا لو اے موت اوتھے بھی آئے گی۔ اللہ پاک نے فرمایا قُلْ إِنَّ الْمَوْتَ الَّذِي، اے دلیل قیامت دی، اللہ پاک نے فرمایا اے دلیل میرے کول آؤن دی، اللہ فرماندے نے دلیل اے میرے سامنے کھڑے ہون دی، اے دلیل میرے سامنے آمن دی۔ اللہ پاک نے فرمایا قُلْ إِنَّ الْمَوْتَ الَّذِي تَفِرُّونَ مِنْهُ فَإِنَّهُ مُلَاقِيكُمْ، او جتھے بھی چلے جاؤ موت آئے گی، جتھے بھی چلے جاؤ، کسے کونے تے چلے جاؤ، بڑے بڑے پیارے دار بٹھا لو، بڑے بڑے باڈی گارڈ بٹھا لو، موت نو تے ابو جہل بھی مندا سی، موت نو تے ابو لہب بھی مندا سی، اسے واسطے رب کائنات نے سب تو پہلے موت نو دلیل بنایا۔ پچھلے جمعے دی جناب علی بقیہ اجدہ بھی حصہ نال سمجھے جاؤ، اللہ کریم نے فرمایا قُلْ إِنَّ الْمَوْتَ الَّذِي، او دوڑو دوڑو جتھے دوڑو، فرمایا فَإِنَّهُ
मुलाकीकुम, ए मौत तुहानू आएगी, सुम्मा तुरद्दूना इला आलिमिल गैबि वश्शहादा फयुनब्बिउकुम बिमा कुंतुम तामलून। अल्लाह पाक ने फरमाया लोगो जिमें मौत का इनकार ना मुमकिन है, इनू अपने अखां दे नाल वेंदे हो, अपने वड्डियां नू टोरदे हो, अपने बच्चियां नू टोरदे हो, अपने बुजुर्गां नू टोरदे हो, अपने हत्थां दे नाल। आई अल्लाह पाक ने इंज करके फरमाया ए मौत दे बारे रब दा कुरान की आंदा है। आओ ना 27वें पारे दे अंदर ए सूरा वाक़िया दे अंदर अल्लाह तेरे कुरान दे सदके जाइए, किड्डी हकीकत ते मबनी बात है, किड्डी सच्चाई सच्ची बात है। कोई मां दा लाल इस सच्चाई नू जुठला नहीं सकता, कोई काफर इनू जुठला नहीं सकता। अल्लाह फरमांदे ने आओ ओए आओ और क़यामत दे मुनकरो आओ जरा एक होर दलील ले लो। अल्लाह केड़ी दलील है? अल्लाह केड़ी दलील है? सुभान अल्लाह। अल्लाह करीम दे कुरान ने फरमाया लोगो दुनिया वाले बड़ी वड्डी दलील अल्लाह पाक दे कुरान दा 27वां पारा ते सूरा बकरा अल्लाह फरमांदे ने फलौला इज़ा बलगतिल हुलकुम व अंतुम हीना इज़िल तंज़ुरून व नहनु अक़रबु इलैहि मिनकुम वलाकिन ला तुबसिरून फलौला इन कुंतुम गैरा मदीनीन तरजिऊनहा इन कुंतुम सादिकीन। अल्लाह पाक दा कुरान जे बड़ी प्यारी बात है। अल्लाह फरमांदे ने जिले इत्थे आण के ए हंजलियां ते जान अड़ जांदी है, ए चौधरियां दी वडेरियां दी ए जवानां दी बड़ियां बड़ियां दी। अल्लाह फरमांदे ने फलौला इज़ाम वाला के दिल हुलकुम ए ओ वेला औखा वेला जिदे बारे नबी पाक ने फरमाया अल्लाहुम्मा इन्नी इंद सकरातिल मौती व गमरातिल मौत। ये ते नजर आउंदी बात है ना, ये ते बात सारे नूं नजर आउंदी है ना। कोई हिंदू होए, कोई सिख होए, कोई दहरिया होए, कोई काफर होए, अल्लाह कहंदे ने वेंदे नहीं तुहाडे हत्थां चों जा रहा हुंदा है। लोगो तुहाडे हत्थां दे विचों जा रहा है, बाबा जा रहा है, बुजुर्ग जा रहा है, मां जा रही है, भाई जा रहा है, अजीज जा रहा है, उस्ताद जा रहे हैं। आओ डॉक्टर बुलाओ, हकीम बुलाओ, तबीब बुलाओ, फौजा बुलाओ, बचाओ इसनो। अल्लाह करीम दा कुरान की आंला तरजिऊनहा अज इनू लुटा के अपने को रख लो, बचा लो बचा लो। नहीं नहीं, हाय हाय ये सारे रोंदे रह गए, अखा मलदे रह गए, सिसकियां लेंदे रह गए ना। अल्लाह फरमांदे ने ओ लोगो इनू ले आओ तरजिऊनहा इन कुंतुम सादिकीन। अज अपने अबू नू बचाओ ना, अज अपनी अम्मी नू बचाओ ना, अपने अपने बाबे नू बचाओ ना, अपने जवाना नू बचाओ ना। ये सारे आंदे ने यारो जिले वक्त आ जाए कोई बंदा बचा नहीं सकता। अल्लाह वाले जिले वेला आ जाए कोई बंदा सारे सिर फड़ के रह जान ले, ये सिरां दे उत्ते हाथ मारदे रह जान ले, हाथ मलदे रह जान ले, इंज करके एक दूजे वाल वेंदे रह जान ले। आंदे ने यार की बनया? अल्लाह कहंदे ने ओ बनना की है, ये रब दा फैसला आ गया। कुल्लु मन अलैया फाल व यबका वजहु रब्बिका अजुल जलाली वल इकराम। ये अल्लाह दा फैसला आ गया। कुल्लु नफ्सिन ज़ाइक़ातुल मौत। ये मौत एक ऐसी बड़ी दलील है, ये जिन्नू कोई दुनिया दा अंदा चढ़ा नहीं सकता। अल्लाह फरमांदे ने तरजिऊनहा इन कुंतुम सादिकीन। अगर सच्चे हो अपने बुढ़िया नू लटाओ, अपने बाबिया नू बचाओ, अपने बुजुर्गां नू बचाओ। और जड़ा अल्लाह मौत देन ते कादर है, वो अल्लाह मौत तो बाद जिंदा करन ते भी कादर है। बड़ी बड़ी दलील है ना, ऐसी दलील है कोई ईमान दा लाल जुठला नहीं सकता। जाओ ते सही, ये ऐसी दलील है जिदा अज तक कोई काफर तोड़ नहीं पेश कर सके।
قرآن کریم نے فرمایا لوگو دنیا والے ہو اللہ کریم دا قرآن کیاں لے لوگو کیویں اللہ کریم دا انکار کر دے ہو نا فرمایا لوگو تسی کیویں ہو جتھے ہو فَإِنَّهُ مُلَاقِيكُمْ تے بابا کیاں لے او نسیاں بجیاں جان نہ دے وے او نسیاں بجیاں جان نہ دے وے تے موت نہ دارو کوئی او نسیاں بجیاں جان نہ دے وے تے موت نہ دارو کوئی او کرو نیکی کماؤ تقوی تے لیسو بدلا سوئی او نسیاں بجیاں جان نہ دے وے تے موت دا دارو کیڑا اے پل بر وچ برباد جے کر دیے تے ہسداں وسداں ویڑا اللہ باغ دا قرآن کیاں لے وَإِنَّهُ مُلَاقِيكُمْ ثُمَّ تُرَدُّونَ إِلَىٰ عَالِمِ الْغَيْبِ وَالشَّهَادَةِ فَيُنَبِّئُكُم بِمَا كُنتُمْ تَعْمَلُونَ فرمایا جس اللہ نے موت دیتی ہے نا جس اللہ نے مار لیا ہے نا جس اللہ نے روح کھچ لی ہے نا اللہ اللہ کہنے لے میرے جلے فرشتے آ جان بھائیو اے موت ایک بہت بڑی حقیقت ہے اے موت ایک بہت بڑا وعد ہے اے موت ایک بہت بڑی نصیحت ہے اے موت ایک بہت بڑی دلیل ہے اے موت ایک بہت بڑی حقیقت ہے جنہوں کوئی ماں دا لال جھٹلا سکدا کیڑا کار ہے کیڑا علاقہ ہے ہائے اللہ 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 ایک بی بی دا پوت سی تے ہے ایکو ہی سی ہے ایکو ہی ہے تے ہے بڑا ہی چنگا جوان ہو رہے نا کیونکہ موت دا پتہ کنوں ہے جناب علی جس لے آ جائے سادہ بھی وفا نہیں ہوندا ایدہ ایکو ہی لوگو ایکو ہی ہے نا اگر محمد دی امی دا بیٹا ایکو ہی سی نا تے جناب علی فاطمہ الزہرا دا ابو محمد دنیا دے اندر یگانا ہی ہے نا اللہ کریم نے فرمایا سونیا کہہ دیو قل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین اے موت دا مالک بھی اللہ اے زندگی دا مالک بھی اللہ اللہ فرماندے نے تبارک الذی بیدہ الملک تبارک الذی بیدہ الملک اللہ دے ہاتھ میں ساریاں بادشاہیاں کیڑا اللہ الذی خلق الموت والحیات لیبلوکم ایکم احسن عملا اے جڑا موت دا مالک بھی ہے اے جڑا زندگی دا مالک بھی ہے اے جڑا زندگی دین والا بھی ہے اے جڑا موت دین والا بھی ہے اے موت جلے ہوندی ہے نا پھر ایک سادہ بھی اگا پیچھا نہیں جے ہوندا اس بی بی دا بیٹا فوت ہویا اے بی بی روندی آندی میں مر جانا ہے میں زندہ نہیں رہنا میں اے دے نال ہی جانا ہے جی میں ماما کہندیاں نے ایک نیک اللہ دا بندہ آیا ہن کہندا بی بی ایڈی پریشان کیوں ہوئی ہے میرا ایک ہی وہ بھی لے گیا انہیں کیا پھر انج کارا ایک پیالہ ہے پانی یہ دے چ لے آ پورے پنڈ دا چکر لگا پورے پنڈ دا کہ جس گھر کوئی موت نہ ہوئی ہوئے اس گھر جو پانی دا پیالہ لیا تیرے پتر تے چھڑکاں گے اللہ انہوں زندہ کر دے گا انہیں کیا ہو جائے گا انہیں کہا جی ہو جائے گا ہونو بی بی ٹوری یہ پورے پنڈ دے چکر لگان دی ایک ایک کر دے اندر جان دی ایک ایک دے کول جان دی ہر دے کر دے اندر جان دی ہر بندہ نہ بی بی اے تینوں پتہ ہے نا گھر ساڈے بھی موت آئی سی اے میرا ابا چلا گیا کوئی آندا میری امی چلی گئی کوئی آندا میرا دادا چلا گیا کوئی آندا میری ہمشیرہ چلی گئی کوئی آندا میری امی چلی گئی او سارے پنڈ دا چکر لگا کے آندی ہے جلے آ کے آندی اللہ والے اے کوئی گھر بھی ایسا نہیں ہے جتے موت نے پھیرا نہ پایا ہوئے اللہ والا کہندا بی بی جب سارے کران دے اندر موت آنی ہے پھر تو کیوں اللہ نو ڈن لایا ہے کیوں اینیاں پریشانیاں کہیں نہیں ہے پھر کہہ دے انا للہ و انا الیہ راجعون وہ آندھی واقعہ وہ تائیں تے کوئی اللہ والا کہندا نا اے موت کسے نو نا اوے چھوڑ دیجے چن چن کے کلیاں توڑ دیجے اے موت کسے نو نا اوے چھوڑ دیجے
دیجے چن چن کے کلیاں توڑ دیجے اے مکھ پیاریاں ولو اوے موڑ دیجے کہو لا الہ الا اللہ اوے تو کلے ہو گئے او جوڑے نی کئیاں ماپیاں نے مکھ موڑے نی او کئیاں ہتھیں پوت وچھوڑے نی کہو لا الہ الا اللہ او نہ بھول جائیں قبر دیاں اللہ والے